الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھیے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. کرم جب آل نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے۔ درود آل محمد کی یہ فضیلت ہے کہ لاشریک بھی اس میں شریک ہوتا ہے۔ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ پڑھ لے درود، غفلت نہ کر خدا کی قسم، وہ تیرے سلام کا اب بھی جواب دیتے ہیں۔ پڑھیے، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا رحمة للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ منزل اتے وسیلے بغیر یارو، نہ کوئی عام پہنچے، نہ کوئی خاص پہنچے۔ جا کے طور تے کرنا پیا رابطہ، موسیٰ کرن لئی جدوں کلام پہنچے۔ نمبر کوڈ تے فون بغیر یارو، کسے جگہ تے کدے نہ پیغام پہنچے۔ ناصر فون بغیر جے پہنچ سکدا، یا درود پہنچے یا سلام پہنچے۔ ناصر فون بغیر جے پہنچ سکدا، یا درود پہنچے یا سلام پہنچے۔ ایہہ ایسی عبادت ہے۔ حضور نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نیں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق۔ خوش بختی ہے کہ ساڈے درمیان آل نبی، اولاد علی، اس خاندان دے عظیم چشم و چراغ جلوہ گر نیں۔ اللہ کریم انہاں دا سایہ تا دیر ساڈے سراں تے قائم و دائم فرمائے، اور قیامت والے دن وی اللہ کریم انہاں دی معیت دے وچ سانوں جگہ نصیب فرمائے۔ حضور نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، تسی کسے جگہ تے وی رہ کے میری ذات تے درود و سلام پڑھو، تہاڈا درود و سلام میری ذات تک پہنچا دتا جاندا ہے۔ لہذا سانوں اس عقیدے اور اس نظریے دے نال درود پاک پڑھنا چاہیدا ہے کہ اسی اس مقام تے پڑھ رہے ہاں، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم گنبد خضرا دے وچ تشریف فرما ہو کے ساڈا درود و سلام سن رہے نیں۔ پڑھیے محبت نال، ذوق نال، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا رحمة للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ الحمدللہ، ساڈا ایہہ عقیدہ ہے کہ اللہ کریم نے جو کجھ وی بنایا ہے، صدقہ اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا بنایا ہے۔ اگر حضور پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں پیدا کرنا مقصود نہ ہوندا، اللہ کریم کائنات دی کوئی چیز وی تخلیق نہ فرماندا۔ شاعر نے اس حقیقت نوں بیان کیتا ہے۔ ذوق تھوڑا جیہا تسی پیش کرو جناب۔ جس طرح تسی سردی چ بیٹھے جے، اوویں ہی اسی سردی چ بیٹھے ہاں۔ ہاں، ذوق دیو، تسی بولو گے تے اسی انشاءاللہ فیر نال تہاڈے چلاں گے۔ اوہ گڈی چلدی نا پٹرول تے، تے خطیب چلدا ہوندا سبحان اللہ تے۔ ایہہ جملے اس واسطے بولے جاندے نیں، وگرنہ کوئی تقریر دا، بیان دا حصہ نہیں ہوندا ایسے جملے۔ ایہہ اس واسطے بولے جاندے نیں کہ اگلا بندہ تھوڑا بہتا ہشاش بشاش ہو جاوے، تازہ دم ہو جاوے۔ اس واسطے تسی تھوڑا بہت ذوق دینا ہے۔ ہر شے خدا نے بنائی اے سوہنے مدنی دے واسطے۔ ہر شے خدا نے بنائی اے سوہنے مدنی دے واسطے۔ دو جگ دی کھیڈ رچائی اے سوہنے مدنی دے واسطے۔ دو جگ دی کھیڈ رچائی اے سوہنے مدنی دے واسطے۔ اور حکم اوہناں دے ہر تھاں چلدے، اج وی اوہناں دے دیوے پئے بلدے۔ حکم اوہناں دے ہر تھاں چلدے، اج وی اوہناں دے دیوے پئے بلدے۔ ہر شے جنہاں نے لٹائی اے سوہنے مدنی دے واسطے، ہر شے جنہاں نے لٹائی اے سوہنے مدنی دے واسطے۔ قرآن پاک وچ اک واقعہ ہے، اس واقعے نوں شاعر نے اشعار وچ بیان کیتا ہے۔ رب فرمایا موسیٰ تائیں، تینوں دید کراونی ناہیں۔ قرآن پاک دے 9ویں پارے وچ بڑی تفصیل دے نال واقعہ ہے۔ رب فرمایا موسیٰ تائیں، تینوں دید کراونی ناہیں، ایہہ دید بس میں لکائی اے سوہنے مدنی دے واسطے، ایہہ دید بس میں لکائی اے سوہنے مدنی دے واسطے۔ ہر شے خدا نے بنائی اے سوہنے مدنی دے واسطے۔ اور دن محشر دا جد ہے آؤنا، حاکم اودوں رب فرماؤنا۔ حاکم اودوں رب فرماؤنا، دتی میں سب نوں رہائی اے سوہنے مدنی دے واسطے، دتی میں سب نوں رہائی اے سوہنے مدنی دے واسطے۔ دو جگ دی کھیڈ رچائی اے سوہنے مدنی دے واسطے۔ تمام حمداں، تمام تعریفاں، تمام ثناواں، تمام بڑائیاں، کبریائیاں اللہ تعالیٰ وحدہ لا شریک دی ذات والا صفات دے واسطے، جو ساڈے ساریاں دا خالق وی اے، ساڈے ساریاں دا مالک وی اے، ساڈے ساریاں دا پروردگار وی اے اور کل کائنات دا پالن ہار وی اے۔ اس دی عظیم، قدیم، ازلی، ابدی بارگاہ دے اندر ہدیہ حمد و ثنا پیش کرن توں بعد حضور نبی اکرم، نور مجسم، شفیع معظم، دستگیر جہاں، غمگسار زماں، حامی بے کساں، سید سروراں، قائد المرسلین، خاتم النبیین، احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام پیش کرن توں بعد دعا ہے کہ اللہ کریم اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کریمیاں دا صدقہ ساڈی اج دی اس حاضری نوں اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ اور اللہ کریم میزبان دے گھر بار اندر، کاروبار اندر مزید برکتاں، رحمتاں دا نزول فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی اک آیہ مبارکہ دا کجھ حصہ پڑھن دا شرف حاصل کیتا۔ اللہ کریم نے ارشاد فرمایا، إن الله يأمر بالعدل۔ ان دا معنی ہوندا ہے شک نہیں کرنا۔ ان دا معنی کی ہے؟ شک۔ سارے بولیے، ان دا معنی ہے شک نہیں کرنا۔ اللہ دا معنی ہوندا ہے اللہ۔ یأمر دا مطلب ہے کہ وہ حکم فرماتا ہے۔ شک نہیں کرنا، اللہ حکم فرماندا ہے بالعدل، کہ زندگی عدل نال گزارو۔ زندگی، بولیے بھئی سارے، عدل نال گزارو، ایہدے وچ شک نہیں کرنا۔ اچھا بھئی، ماشاءاللہ، اہل علم، پڑھے لکھے دوست احباب تشریف فرما نیں، عدل دا معنی کی؟ ہاں، کی؟ انصاف۔ ایہہ انصاف آکھیا جاندا ہے، لیکن عدل دا معنی انصاف ہوندا نہیں۔ عدل دا معنی انصاف ہوندا۔ جملہ اسی بولنے آں، عدل و انصاف۔ اگر عدل دا معنی انصاف ہوندا تے فیر عدل بولن دا کی فائدہ؟ جس طرح اسی بولنے آں نا، زمین و آسمان، دن اور رات، جتنا زمین آسمان وچ فرق ہے، اتنا ہی عدل اور انصاف وچ فرق ہے۔ جتنا زمین آسمان وچ فرق ہے، اتنا ہی عدل اور، بولیے بھئی، انصاف چ فرق ہے۔ میں قرآن پاک دی اک ہور آیہ مبارکہ پڑھنا چاہنا، سورۃ الحدید۔ ارشاد فرمایا، لقد ارسلنا رسلنا بالبینات وانزلنا معهم الکتاب والمیزان لیقوم الناس بالقسط۔ اللہ کریم نے ارشاد فرمایا، اساں نے جتنے وی رسول بھیجے نیں نا، خالی نہیں بھیجے، انہاں نوں معجزات عطا کر کے بھیجے ہے۔ وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ، اور نال کتاب دے کے بھیجیا ہے۔ وَالْمِيزَانَ، اور میزان دے کے بھیجیا ہے۔ کیوں؟ لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ۔ اللہ پاک فرماندا ہے، حضرت آدم علیہ السلام دی ساری اولاد وچ اللہ تعالیٰ دے نبی قسط نوں کھڑا کر سکن۔ قسط نوں کی کر سکن؟ کھڑا، قائم کر سکن۔ قسط، قاف دو نقطیاں والا، اگے سین، اگے طا، ایہدا معنی ہوندا ہے انصاف۔ قسط دا معنی کی ہوندا ہے؟ بولیے۔ اللہ پاک ارشاد فرماندا ہے کہ میں جتنے نبی رسول بھیجے نیں نا، بھیجن دا مقصد ایہہ وے کہ اولاد آدم دے اندر او انصاف نوں قائم کر سکن۔ پتہ لگیا، قسط دا معنی انصاف ہوندا ہے، عدل دا معنی انصاف۔ بولیے، عدل دا معنی انصاف۔ اے رب کائنات جل جلالہ، جدوں قسط دا معنی انصاف ہے تے فیر عدل دا معنی کی ہے؟ فرمایا، پہلے انصاف نوں سمجھو گے تے عدل دا معنی خود بخود ہی سمجھ آ جائے گا۔ انصاف نکلیا ہے نصف وچوں۔ انصاف نکلیا ہے، بولیے بھئی، نصف وچوں۔ 1000 روپے دا نوٹ ہووے، اس نوں دو حصے کر دتے جان، 500-500، تے کی ہو جائے گا؟ نصف ہو جائے گا 1000 دا، یعنی او 1000 برابر ہو جائے گا۔ اس توں آسان کر کے سمجھانا چاہنا، انصاف کی ہے؟ ایہہ دو انگلیاں نیں نا، دو انگلیاں، اگر ایہہ برابر ہون، انہاں چوں کوئی فرق نہ ہووے تے اینوں انصاف آکھدے نیں۔ اینوں کی آکھدے نیں؟ انصاف۔ آخری بندے توں لے کے سٹیج تک جتنے وی دوست احباب تشریف فرما نیں، میں پچھنا چاہنا، کیا چہرے ساریاں دے برابر نیں؟ ہاں، چہرے ساریاں دے برابر نہیں۔ جیب وچ پیسے ساریاں کول برابر نیں؟ بولیے۔ اللہ پاک نے جیہڑی طاقت سانوں عطا کیتی ہے، طاقت سارے جسماں وچ برابر ہے؟ بولیے۔ نہیں۔ اے خالق و مالک، ایہہ معاملہ کی ہے؟ اللہ پاک نے فرمایا، میں بندیاں نوں انصاف نال نہیں بنایا، عدل نال بنایا ہے۔ اللہ اکبر۔ میں بندیاں نوں انصاف نال، بولو، اگر انصاف نال بناندا، ساریاں نوں برابر بناندا، طاقتاں ساریاں نوں برابر دیندا، لیکن فرمایا میں انصاف نال نہیں بنایا، بلکہ بندیاں نوں عدل نال بنایا ہے۔ اس توں آسان کر دینا انصاف، پہلے انصاف سمجھو، پھر عدل خود بخود سمجھ آ جائے گا۔ آ میرے چہرے تے ذرا نظر مارو، ایہہ کی چیز ہے؟ داڑھی شریف۔ ایہہ سر تے کی نیں؟ بولیے، ایہہ وال۔ سر تے کی نیں؟ ایہہ وی وال نیں نا، ایہہ وی وال نیں، ایہہ وی وال نیں تے ایہہ وی۔ بولیے، ایہہ وال وی وڈھدے نیں، ایہہ وال وی وڈھدے نیں تے ایہہ اپر سر والے وال وی، تے ایہہ کیوں نہیں وڈھدے؟ اللہ اکبر۔ ایہہ کیوں نہیں وڈھدے جیہڑے ایہہ بھربھٹیاں تے نیں؟ ایہہ کیوں نہیں وڈھدے؟ اے خالق و مالک، سارے وال تے توں ہی بنائے نیں۔ داڑھی شریف دے وال وڈھن، سر دے وڈھن، ایہہ مچھاں دے وال وڈھن، لیکن ایہہ کیوں نہیں وڈھدے؟ اللہ پاک فرماندا، میں انصاف نال نہیں بنایا، عدل نال جو بنایا اے۔ میں انصاف نال نہیں بنایا، عدل نال بنایا اے۔ اجے تک وی اگر عدل دی تے انصاف دی نہیں نا سمجھ آئی، میں ہور آسان کر دینا۔ بارش کون برساندا اے؟ بولیے بھئی۔ ارشاد فرمایا، 19 پارہ، ارشاد فرمایا، ھو الذی ارسل الریاح بشرا بین یدی رحمتہ وانزلنا من السماء ماء طہورا۔ اللہ پاک فرماندا، اوہ ہی اے نا جیہڑا بارش برساندا اے۔ اوہ ہی اے جیہڑا بارش برساندا اے۔ توجہ، بارش دا قطرہ اگر چوک چ پوے تے کچڑ بندا اے، بارش دا قطرہ اگر روڑی تے پوے بدبو بندا اے، بارش دا قطرہ گلاب دے پھل تے پوے خوشبو بندا اے، بارش دا قطرہ سپ دے منہ وچ جاوے زہر بندا اے، بارش دا قطرہ سپ دے منہ وچ جاوے موتی بندا اے۔ اے خالق و مالک، بارش وی اک، جگہ وی اک، برسان والا وی اک، اینے فرق کیوں؟ فرمایا، میں بارش نوں عدل نال بھیجنا، انصاف نال۔ اللہ اکبر۔ میں بارش نوں عدل نال بھیجنا، انصاف نال۔ بولیے بھئی، انصاف نال نہیں، انصاف نال نہیں۔ اگر انصاف نال بھیجدا تے فیر تے ساریاں چیزاں برابر ہو جاندیاں نا۔ میں برابر نہیں ساریاں چیزاں بنائیاں۔ جس طرح ساریاں چیزاں برابر نہیں بنائیاں، اس واسطے کیوں میں عدل کیتا، انصاف۔ ہن میں چوتھی مثال دینا چاہنا۔ اک ماں دے دو بیٹے نیں، اس نے ناشتہ تیار کیتا، دو پراٹھے پکائے، نال کھچڑی دی اک پلیٹ سی۔ اک پراٹھا اک بیٹے نوں دے دتا، دوسرا پراٹھا دوسرے بیٹے نوں، کھچڑی ادھو ادھ کر کے ادھی اک بیٹے نوں، ادھی دوسرے بیٹے نوں۔ اس ماں نے انصاف کیتا اے۔ اس ماں نے کی کیتا اے؟ انصاف کیتا اے۔ کی کیتا اے؟ چند دن گزرے، توجہ، چند دن گزرے، اک بیٹا بیمار ہو گیا۔ ماں نے معمول دے مطابق ناشتہ پکایا، دو پراٹھے، اک کھچڑی نال پکائی۔ ہن اک بیٹا بیمار اے، اوہنوں ہیضہ ہو گیا، بخار ہو گیا۔ ماں نے کی کیتا؟ جیہڑا تندرست سی نا، اوہدے سامنے پراٹھے رکھ دتے دوویں، اور جنہوں ہیضہ ہو گیا، بخار ہو گیا، اوہدے سامنے کھچڑی رکھ دتی۔ ہن ماں نے عدل کیتا اے۔ اللہ اکبر۔ ہن ماں نے کی کیتا اے؟ عدل کیتا اے۔ کیوں؟ اوہ جاندی سی اگر ہیضے والے نوں پراٹھا دیواں گی تے اوہ بیمار ہو جائے گا۔ اوہدا حق اے کہ اوہنوں کھچڑی ملے، اور جیہڑا تندرست اے اوہدا حق اے اوہنوں پراٹھے ملن۔ اللہ پاک فرماندا اے، میں کائنات نوں بنایا ضرور اے، لیکن انصاف نال نہیں بنایا۔ کدے نال بنایا اے؟ بولیے بھئی۔ ہن میں عدل تے انصاف ہور آسان کر دیواں۔ اللہ پاک فرماندا اے، جیہڑا یعنی سلوک دے برابر ہووے نا، یعنی سلوک دے برابر ہووے اور اس دے مطابق عمل کیتا جاوے تے اینوں انصاف آکھدے نیں۔ اور اللہ پاک فرماندا اے، جدا جو حق بندا ہووے، اوہنوں اوہ حق دے دتا جاوے، اینوں عدل آکھدے نیں۔ اینوں کی آکھدے نیں؟ عدل آکھدے نیں۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندا، اصل چ دسنا ایہہ چاہندا اے، ایہہ اپنے نبیاں نوں، اپنے رسولاں نوں، کتاب نوں بھیج کے، لب لباب مفہوم ایہہ وے، اللہ پاک فرماندا اے، کوئی جس طرح دا تہاڈے نال چلے نا، تسی اسے طرح دے نال چلو۔ کوئی جس طرح دا رویہ تہاڈے نال اختیار کرے، تسی اسے طرح دے رویے اختیار کرو۔ ایہہ فرمایا انصاف اے۔ اگر کسے دا کوئی حق بندا ہووے تے اوہنوں اوہ حق دے دیوو، اللہ پاک فرماندا ایہہ عدل اے۔ ایہہ کی اے؟ عدل۔ اس توں اگے اک ہور ڈگری اے عدل انصاف نالوں وی۔ اوہ کی چیز اے؟ فرمایا احسان۔ اوہ کی اے؟ احسان۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندا اے کہ چاچا جس طرح دا رویہ اختیار کرے نا، بھتیجا وی اسے طرح دا رویہ اختیار کرے۔ تایا جس طرح دا رویہ اختیار کرے، بھتیجا اسے طرح دا رویہ اختیار کرے۔ جتنے وی رشتے نیں، ایہہ انصاف ہے کہ اوہ جس طرح دا رویہ اختیار کرن، انہاں دے نال اسے طرح دا رویہ اختیار کیتا جائے۔ لیکن اللہ پاک فرماندا ہے، کائنات چ اک رشتہ ایسا وی ہے جنہاں نال نہ عدل کرنا ہے، نہ انصاف کرنا ہے، انہاں دے نال صرف احسان کرنا ہے۔ نہ عدل کرنا ہے، نہ انصاف کرنا ہے، انہاں دے نال کی کرنا ہے؟ صرف احسان کرنا ہے۔ اے رب کائنات، اوہ کیہڑی ہستی ہے؟ ارشاد فرمایا، "واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔" فرمایا، اللہ توں علاوہ کسے دی عبادت نہ کریا جے اور والدین دے نال احسان کریا جے۔ والدین دے نال کی کریا جے؟ احسان۔ ہن میں تہانوں سمجھان دے واسطے مینوں بڑا پچھے جانا پئے گا، قرآن پاک وچوں اک واقعہ لینا پئے گا۔ احسان کی چیز ہے؟ جدوں احسان سمجھو گے، فیر انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا۔ احسان ایہہ وے، اللہ دا نبی اک دن گھر دے وچ تشریف فرما اے تے زوجہ وی کول بیٹھی ہے۔ تے زوجہ کہن لگی، اللہ پاک نے ہر چیز دتی ہے، لیکن اک اولاد کوئی نہیں، اک اولاد کوئی نہیں ہیگی۔ جدوں زوجہ نے اتنی گل کیتی نا، تے قرآن کہندا ہے، اللہ دا نبی بول کے کہندا ہے، "وقال انی ذاہب الی ربی سیہدین۔" ایہہ نہیں کہیا کہ میں دعا منگنا یا سوچنے آں کہ اللہ پاک اولاد دیندا ہے کہ نہیں دیندا، بلکہ اللہ دا نبی اپنی زوجہ نوں فرماندے نیں کہ پریشان نہ ہو، میں جانا تے لے آنا۔ اللہ اکبر۔ "وقال انی ذاہب الی ربی سیہدین۔" بس میں جانا واں تے کوئی نہ کوئی راہ کڈھ کے لیاواں گا۔ اٹھے اللہ دے نبی، جد الانبیاء، خلیل کبریا، جناب حضرت ابراہیم علیہ السلام اٹھے، گئے تے کی کہندے نیں؟ آہندے نیں، "رب ہب لی من الصالحین۔" ایہہ نہیں کہیا، اہل علم دوست احباب تشریف فرما نیں، ایہہ نہیں کہیا کہ یا اللہ مینوں پتر دے، ایہہ نہیں کہیا، بلکہ دعا کیتی، "رب، اے میرے رب، ہب لی، مینوں دے، من الصالحین، نیکاں وچوں مینوں دے۔" کدے وچوں؟ نیکاں وچوں مینوں دے۔ اللہ اکبر۔ احسان دسن لگیاں، اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا نوں قبول کیتا تے حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی شکل وچ لال عطا فرما دتا۔ اور اللہ پاک نے فرمایا کہ توں نیکاں چوں منگیا ہے نا، بیٹا ایسا دیاں گا، فبشرناہ بغلام۔ اگر راستے دے وچ جاندے ہووو گے نا، تہاڈا بیٹا تہاڈے نال چلدا ہووے گا، زمانے والے ویکھ کے آکھن گے کہ یار، ایہہ تے انج لگدا جس طرح کوئی نال غلام پیا آندا ہے۔ ایڈا با ادب ہووے گا، ایڈا خدمتگار ہووے گا کہ اوہدے چ بیٹیاں والی بات نہیں ہونی، اوہ تے تہاڈا غلام بن کے تہاڈے نال چلے گا۔ اللہ کریم نے بشارت عطا کیتی۔ احسان دسن لگیاں، احسان کی ہے؟ اک ہے عدل، اک ہے انصاف، اور تیسرے نمبر تے احسان۔ حضرت ابراہیم علیہ السلام دی گود وچ جدوں حضرت اسماعیل علیہ السلام آئے نا، تے لاڈ پیار پئے کردے نیں۔ اللہ پاک نے وحی بھیجی، فرمایا، ابراہیم، لگدا ایویں وے کہ جیویں پتر زیادہ پیارا پیا لگدا ہے۔ اللہ اکبر۔ گود چ لے کے نا لاڈ پیار پئے کردے سن۔ اللہ پاک نے وحی فوراً فرمائی، فرمایا، اے پیارے ابراہیم علیہ السلام، لگدا انج اے کہ جیویں پتر دی محبت ودھ نہیں گئی؟ عرض کیتی، نہیں نہیں یا اللہ، ودھی تے نہیں۔ فرمایا، فیر انج کرو، اگر ودھی نہیں نا، تے اینوں جنگل بیابان دے وچ چھڈ کے آوو۔ اللہ، احسان دسن لگیاں۔ جنگل بیابان چ کیسی؟ قرآن کہندا ہے، بواد غیر ذی زرع۔ اللہ پاک فرماندا ہے، اوتھے چھڈ کے آؤ جتھے پانی کوئی نہیں، اوتھے چھڈ کے آؤ جتھے کوئی کھان دے واسطے خوراک کوئی نہیں، اس جگہ تے چھڈ کے آؤ جتھے کسے درخت دا سایہ کوئی نہیں۔ اے رب کائنات، اکیلے بیٹے نوں چھڈ کے آواں؟ فرمایا، نہیں، اپنی جوان زوجہ نوں وی نال لے کے جاؤ۔ حضرت ہاجرہ نوں جناب نال لیا، بیٹے نوں نال لے کے گئے، جنگل بیابان دے وچ چھوڑ کے آ گئے۔ توجہ پوری چاہواں گا۔ جدوں جنگل بیابان دے وچ چھوڑ کے آ گئے تے فیر واپس آ کے عیداں گھلدے رہے نیں؟ قرآن کہندا نہیں گھلدے رہے۔ اللہ اکبر۔ خرچہ پچھے بھیجدے رہے نیں؟ قرآن کہندا نہیں بھیجدے رہے۔ حال چال پچھدے سن؟ قرآن کہندا نہیں پچھدے۔ فیر معاملہ کی بنیا؟ ایسا معاملہ بنیا، قرآن کہندا ہے، جدوں حضرت اسماعیل علیہ السلام چلن پھرن دے قابل ہو گئے نا، تے اک دن عرض کیتی، یا اللہ، ویکھ نہ آواں؟ اللہ اکبر۔ ابراہیم علیہ السلام کہندے نیں، یا اللہ، اگر اجازت ہووے تے پتر نوں ویکھ نہ آواں، ہن تے وڈا سارا ہو گیا ہونا ہے۔ رب نے فرمایا، جا ویکھ آ۔ جدوں ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دے کول پہنچے، آواز آ گئی کہ اے پیارے ابراہیم علیہ السلام، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ اللہ پاک نے فرمایا، ابراہیم، میرا دل کردا ہے کہ چیز اوہ دے جیہڑی ساریاں نالوں زیادہ پیاری لگدی ہے۔ چیز اوہ دے جیہڑی ساریاں نالوں زیادہ پیاری لگدی ہے۔ ہن دیکھو، پہلی ملاقات چھوڑن توں بعد نہ کوئی خرچہ بھیجیا، نہ کوئی عیداں دیندے رہے، نہ کوئی شب براتاں دیندے رہے، نہ کوئی حال چال پچھیا، کوئی رابطہ رکھیا ہووے کہ بیٹا تہاڈا کی حال ہے یا زوجہ دا حال پچھ، کچھ بھی نہیں۔ ہن پہلی ملاقات جدوں بیٹے دے نال ملاقات ہوئی نا، تے قرآن کہندا، فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ پہلی ملاقات ہے تے بیٹے نوں کہندے نے کہ بیٹا، مینوں خواب آیا ہے۔ پہلی ملاقات وچ جان پئے منگدے نے۔ اللہ اکبر۔ کی منگدے پئے نے؟ کہ بیٹا، تیری جان چاہیدی ہے۔ ہن توجہ، جدوں حضرت ابراہیم علیہ السلام نے اتنی بات آکھی نا حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام نوں، تے حضرت اسماعیل علیہ السلام نے ایہہ نہیں کہیا کہ ابو جان، نہ تے تساں نے کوئی ساڈا حال چال پچھیا، نہ کوئی خرچے دا، نہ کوئی خوراک دا پتہ کیتا بھئی ساڈے نال بندی کی رہی ہے، بلکہ حضرت اسماعیل علیہ السلام کہندے نے، قال يا أبت افعل ما تؤمر، اے ابو جان، جس کم دا حکم دتا گیا نا، اوہ کر کے پورا کر دیو۔ اللہ اکبر۔ توجہ، ہن پہلی ملاقات چ جان منگی۔ اچھا، اسماعیل علیہ الصلوٰۃ والسلام نے تے کجھ نہ کہیا، حضرت ابراہیم علیہ السلام ہی سوچ لیندے کہ اینی دیر توں بعد ملاقات ہوئی تے جان پیا منگنا وا، لیکن رب فرماندا کیوں نہ سوچیا؟ اس واسطے قرآن کہندا کہ والدین دے نال احسان کرو، عدل انصاف نہ کرو۔ عدل انصاف والدین دے نال نہ کرو۔ کی کرو؟ بولیے بھئی، احسان کرو۔ کی کرو؟ احسان کرو۔ اس واسطے اللہ کریم نے بار بار ایہہ بات ارشاد فرمائی کہ والدین دا جدوں وی معاملہ آ جاوے، کی کرنا ہے؟ احسان کرنا ہے، عدل و انصاف۔ اسی ہن گریباناں چ جھانکیے کہ اسی والدین دے نال احسان ہی کر رہے ہاں یا کسے کسے جگہ تے اسی عدل و انصاف تے وی آ جانے ہاں۔ یار، باپ تے کچھ وی نہ دیوے، باپ جس طرح چاہے ظلم و ستم کر لوے، لیکن پھر وی حکم ایہہ ہے کہ والدین دے نال کی کیتا جائے؟ احسان۔ حضرت خواجہ خواجگان، خواجہ غریب نواز، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ خانہ کعبے دا طواف فرما رہے سی۔ لوگاں دا بے بہا ہجوم سی، لوگاں دا۔ ساریاں دی زبان تے اکو ہی ترانہ اور اکو ہی نغمہ ہے، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے، جدوں میں خانہ کعبے دے قریب گیا نا، اوہدے وچ آواز آ رہی سی، لا لبیک، لا لبیک، لا لبیک، کہ میں کسے دی وی حاضری نوں قبول نہیں فرمایا، میں کسے دی وی حاضری نوں قبول نہیں فرمایا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے جدوں اتنی بات سنی، لوگاں نوں فرمایا، رک جاؤ، ٹھہر جاؤ۔ سارے لوگ ٹھہر گئے۔ آپ نے فرمایا، دو گروہ بنا لو، دو گروہ، ادھے ادھے ہو جاؤ، ادھے سجی سائیڈ تے، ادھی کھبی سائیڈ تے۔ جیہڑے سجی سائیڈ تے ہوئے، انہاں نوں فرمایا، تسی طواف شروع کرو۔ جدوں انہاں طواف شروع کیتا، پڑھیا لبیک اللہم لبیک، ہن آواز نہیں آئی۔ انہاں نوں فرمایا، تسی ہن اک سائیڈ تے چلے جاؤ۔ جیہڑے کھبی سائیڈ تے سن، انہاں نوں فرمایا، تسی طواف شروع کرو۔ جدوں طواف شروع کیتا گیا، انہاں پڑھیا لبیک اللہم لبیک، پھر آواز آئی، لا لبیک، لا لبیک، میں کسے دی وی حاضری قبول۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے کھبے اس گروہ دے پھر دو گروہ بنائے۔ فرمایا، ادھے ادھے ہو جاؤ۔ لوگاں نوں ادھے ادھے کیتا۔ مثال دے طور تے 100 بندہ سی، فرمایا، 50 50 ہو جاؤ۔ 50 50 کر کے فرمایا، ہن پہلا جیہڑا 50 the group بنیا، اوہ جناب طواف شروع کرے۔ جدوں طواف شروع کیتا تے پڑھیا لبیک اللہم لبیک، ہن آواز، انہاں نوں پھر اک سائیڈ تے کر دتا، پچھے 50 رہ گیا۔ فرمایا، ہن تسی طواف کرو۔ جدوں انہاں طواف شروع کیتا، پھر کہن لگے، لبیک اللہم لبیک، آواز آئی، لا لبیک، لا لبیک، میں کسے دی وی حاضری قبول کرنی۔ آپ نے 50 دے پھر دو گروپ بنائے، 25 25 the group کر دتا۔ پھر اک گروپ نوں فرمایا، تسی طواف کرو۔ جدوں انہاں طواف شروع کیتا، پھر آواز نہ آئی، پچھے 25 رہ گئے۔ انہاں نوں فرمایا، تسی طواف کرو۔ جدوں انہاں طواف شروع کیتا، تلبیہ پڑھیا، پھر آواز آئی، لا لبیک، لا لبیک، میں کسے دی حاضری قبول۔ پھر 25 دے دو گروپ بنائے، 12 اور 13 دا۔ 13 والے گروپ نوں فرمایا، ہن تسی طواف کرو۔ جدوں انہاں طواف شروع کیتا نا، تے پھر آواز نہ آئی۔ 12 رہ گئے، انہاں نوں فرمایا، تسی طواف شروع کرو۔ جدوں انہاں طواف شروع کیتا، پھر آواز آئی، لا لبیک، لا لبیک، میں کسے دی حاضری قبول نہیں فرمائی۔ آپ نے 12 نوں فرمایا، دو گروپ وچ پھر تقسیم، 6 6 the group کر دتا۔ جدوں انہاں نے پھر طواف شروع کیتا، آواز نہ آئی۔ دوسرے چھ نے کیتا، پھر آواز آئی۔ تن تن the group کر دتا۔ اک نے طواف کیتا، آواز نہ آئی، پچھے تن رہ گئے، انہاں دا فیر دو اک the group کیتا۔ جدوں دو اک the group کیتا نا، پہلے اک نے طواف کیتا، آواز نہ آئی، پچھے دو رہ گئے۔ جدوں طواف شروع کیتا، فیر آواز آئی کہ میں حاضری قبول نہیں فرمائی۔ خواجہ معین الدین چشتی اجمیری نے دوواں نوں فیر اک اک کر دتا۔ جدوں اک نے طواف کیتا نا، آواز نہ آئی، بیلی آخر تے اکیلا رہ گیا۔ جدوں اوہنے طواف شروع کیتا، ہاتف غیبی توں آواز آئی، میں تیری حاضری قبول نہیں کراں گا۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے گریبان توں پکڑ لیا، فرمایا، کیہڑا گناہ کر کے آیا ایں؟ کیہڑا ایسا جرم کیتا اے کہ جس دی خاطر اللہ خالق کائنات نے کسے دی وی حاضری نوں قبول کرن توں انکار فرما دتا سی؟ اس وقت رو کے کہندا اے، سرکار، جدوں آ رہیا ساں نا، تے میری والدہ تندور تے کھڑی ہو کے روٹیاں پکا رہی سی۔ اوہدی زبان دے وچوں اس طرح دا کوئی جملہ نکلیا تے میں اوہنوں تھپڑ ماریا۔ تھپڑ مارن دے نال میری والدہ جلدے تندور دے وچ پے گئی۔ میں خانہ کعبے دی طرف آ گیا۔ میں نہیں سی جاندا کہ میں گھر والے کعبے نوں ناراض کر کے تے اس کعبے نوں راضی کرن آ گیا۔ میں نہیں سی جاندا کہ میں اس قدر گناہگار، نالائق اور کسے نہ کم دا پتر ہاں۔ اللہ دی عزت و جلال دی قسم ہے، خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا، اگر چاہنا ایں کہ قبر بہتر ہو جاوے، اگر چاہنا ایں کہ میری آخرت بہتر ہو جاوے، جلدی دے نال چلا جا۔ اگر تیری ماں بچ گئی تے فیر تیری دنیا آخرت بچ سکدی اے۔ اگر تیری والدہ دنیا توں پردہ فرما گئی اے تے فیر دنیا آخرت دے وچ توں کسے نوں منہ وکھان دے وی قابل نہیں رہویں گا۔ اللہ اکبر۔ او صاحب روندا واپس آیا۔ جدوں دروازے تے آیا تے آ تے دستک دتی اور رو رو کے کہندا اے کہ ماں دروازہ کھول، تیرا گناہگار پتر آیا اے۔ ماں دروازہ کھول، تیرا نہ کسے کم دا پتر آیا اے، نالائق پتر آیا اے۔ ماں دروازہ کھول، تیرا او پتر آیا اے کہ جس نوں رب نے اپنے گھر دے وچوں جھڑک کے باہر کڈھ دتا اے۔ اللہ اکبر۔ جدوں ماں دے کناں چ آواز پئی تے ماں کہن لگی، پتر میرے کول چلیا نہیں جاندا۔ میرے کول چلیا نہیں جاندا، میرا جسم زخماں دے نال چور ہو چکیا اے۔ اس وقت فیر پتر کہندا اے کہ ماں، اگر توں معاف نہیں نا کریں گی تے میری دنیا وی برباد ہو جاوے گی، قبر وی برباد ہو جاوے گی، حشر وی برباد ہو جاوے گا۔ اس وقت دوستو، جدوں ماں نے ایہہ بات سنی تے ماں کہندی اے، ماں صدقے جاوے، پترا پریشان نہ ہو، میں تے تینوں تتی ہوا وی نہیں لگن دیواں گی۔ اللہ دی عزت و جلال دی قسم اے، ماں قدماں تے چل کے نہیں آئی، بلکہ اپنے جسم تے رڑھدی ہوئی دروازے تے آندی اے۔ پتر ماں دے قدماں وچ لگ کے کہندا اے کہ ماں، تینوں سیدہ زینب دا واسطہ ای، جیہڑی کربلا والی زینب سی، مینوں معاف فرما دے۔ ماں، تینوں سیدہ سکینہ دا واسطہ ای، مینوں معاف فرما دے۔ ماں، تینوں بیمار کربلا دا واسطہ ای، مینوں معاف فرما دے۔ ماں، تینوں جناب کربلا دے جوان دا واسطہ ای، مینوں معاف فرما دے۔ ماں، تینوں قاریِ کربلا دا واسطہ ای، مینوں معاف فرما دے۔ جدوں اتنے پتر نے واسطے کیتے، ماں نے کہیا، بیٹا پریشان نہ ہو، میں حسین دے نانے نوں ضمانتی بنا کے تینوں معاف فرمانی آں۔ اس وقت ہن پتر کہندا، توجہ، اس وقت پتر کہندا، ماں، ہن اجازت دے، میں حج کر آواں۔ ہن توں راضی تے ہو گئی ایں، معاف تے کر دتا ای، ہن اجازت دے، میں حج کر آواں۔ ہاتف غیبی توں آواز آئی، ہن اوتھے جان دی لوڑ ای کوئی نہیں ہیگی۔ ہن تینوں اوتھے جان دی لوڑ کوئی نہیں ہیگی۔ اللہ پاک نے گھر بیٹھے ہی تیرے حج نوں قبول فرما لیا اے۔ دوستو، اللہ کریم نے بار بار جیہڑا حکم فرمایا نا کہ والدین دے نال صرف کی کرو؟ بولیے بھئی، عدل نہیں کرنا، انصاف والدین دے نال ایہہ نہیں کرنا کہ ایہنے فلاں نوں ایہہ کیتا تے میرے نال ایہہ کیتا اے، فلاں دے نال ایہہ معاملہ اے تے میرے نال ایہہ معاملہ اے، فلاں دے نال ایہہ برتاؤ، میرے نال ایہہ برتاؤ۔ فرمایا نہیں، نہ عدل کرنا اے، نہ انصاف کرنا اے۔ والدین دے نال جدوں وی کرنا، احسان کرنا اے۔ جدوں والدین دے نال احسان کرو گے، اللہ تہاڈی دنیا نوں وی بہتر فرما دیوے گا، تہاڈی آخرت نوں وی بہتر فرما دیوے گا۔ اج ساڈے وچوں کتنے صاحب ایسے نیں کہ جنہاں کول والدین تنگ نیں، جنہاں کول والدین کی نیں؟ لوگ آ کے اپنے دکھڑے سناندے نیں کہ جناب، فلاں بیٹا یا فلاں سانوں پریشان کر رہے نیں۔ دوستو، اگر والدین پریشان نیں نا، والدین نافرمان نیں، تے فیر بندہ زم زم شریف دے نال وی غسل کر کے آ جاوے نا، اللہ پاک نے اس دا ایہہ عمل وی قبول فرماونا نہیں۔ حضور پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ اک بندہ حاضر ہویا، آ کے عرض کردا اے، إني كنت أردت الجهاد معك، آقا، میں ارادہ رکھنا واں کہ تہاڈی سرپرستی وچ، تہاڈی صدارت دے اندر میں جہاد کرنا چاہنا واں، مینوں جہاد کرن دی اجازت دیو۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، أحي والداك، کیا تیرے والدین زندہ نیں؟ عرض کیتی، قال نعم، ہاں آقا، میرے والدین زندہ نیں۔ حضور پاک ارشاد فرماندے نیں، ارجعی الیہا فبریہا۔ حضور پاک فرماندے نیں، جا لوٹ جا، انہاں دی خدمت کر، اللہ گھر بیٹھے تینوں جہاد کرن دا ثواب عطا فرماندا رہے گا۔ والدین دا اس قدر مقام مرتبہ ہے صاحب۔ اللہ پاک نے اس واسطے حکم فرمایا کہ والدین دے نال نہ عدل کرنا ہے، والدین دے نال نہ انصاف کرنا ہے، بلکہ والدین دے نال کی کرنا ہے؟ احسان کرنا ہے۔ کی کرنا ہے؟ اور دوستو، زمانہ ایسا آ گیا، حالات کچھ اس طرح دے نیں بھئی کوئی وی چیز خالص لین چلے جاؤ نا، تے بڑی مشکل ہے بھئی چیز خالص مل جاوے۔ کوئی چیز مشکل ہے بھئی خالص ہے۔ دودھ کوشش کرو بھئی خالص مل جاوے تے بڑی مشکل ہے، شہد کوشش کرو خالص مل جاوے، بڑی مشکل ہے۔ مرچاں، نمک، یعنی جتنے وی ایہہ روزمرہ دیاں ایہہ جیہڑیاں استعمال کرن والیاں چیزاں نیں، بڑی مشکل ہے کہ انہاں وچ کوئی چیز خالص مل جاوے۔ لیکن ماں باپ دا پیار اج وی خالص ہے۔ ماں باپ دا پیار اج وی خالص ہے، ایہدے وچ کسے قسم دی ذرا جتنی وی ملاوٹ نہیں ہیگی۔ اس واسطے دوستو، والدین دی خدمت کرو، جیہدے تے والدین راضی نیں، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نیں، اوہدے تے رب وی راضی ہے اور میں مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وی راضی ہے۔ اور جس صاحب تے والدین راضی نہیں ہیگے، پیارے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نیں، نہ اس تے رب راضی ہے اور نہ میں راضی ہاں۔ تے ایہہ اک کسوٹی ہے جیہڑی سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانوں عطا فرما دتی۔ حضور دا مقام مرتبہ کتنا وراء الورا ہے، لیکن اس دے باوجود کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا عمل مبارک اور آپ دا رویہ مبارک ایہہ سی کہ سگی ماں تے سگی رہ گئی جناب اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تاں اس قدر انہاں دا ادب احترام اور انہاں دا حیا فرماندے سی کہ زمانہ ویکھ کے عش عش کر اٹھدا سی اور لوگ پچھدے سن، جناب، ایہہ مائی صاحبہ کون نیں؟ تو لوگ دسدے سن کہ اوہ ہستی ہے جنہاں نوں پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نوں چند سال دودھ پلان دی سعادت نصیب ہوئی۔ اس واسطے دوستو، ایہہ پیغام ہے اس محفل دا، ایہہ فکر ہے، ایہہ سوچ ہے کہ اسی والدین دے نال کی کرنا ہے؟ احسان کرنا ہے۔ والدین دے نال عدل انصاف دا کدے وی نہیں سوچنا۔ اللہ پاک ساڈی حاضری نوں قبول فرماوے اور پیارے نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نقش قدم تے سانوں چلن دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ہاں جی۔ درود پاک پڑھیے، اک نعت شریف میں دو تن شعر پڑھنا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سوہنا بولے تے بنن سپارے، میرے آقا دی گفتار ویکھو، دشمناں نے وی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو، دشمناں نے وی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو۔ مست اکھیاں توں واراں ستارے، چن وی انگلی دے مندا اشارے، مسکرائے تے چانن کھلارے، مسکرائے تے چانن کھلارے۔ اوہدے چہرے دے انوار ویکھو۔ سوچ سوچاں نے اپنی گوائی، پر نہ ہوئی کسے دی رسائی۔ رہ کے سدرہ تے جبریل آکھے، کملی والے دی رفتار ویکھو۔ رہ کے سدرہ تے جبریل آکھے، کملی والے دی رفتار ویکھو۔ اور بے زباناں نوں کلمہ پڑھاوے، اچے سر نیویاں دے کراوے۔ گور کالے برابر بٹھاوے، گور کالے برابر بٹھاوے، شاہ بطحا دا دربار ویکھو۔ اور آخری شعر، زہوری صاحب توں کسے پچھیا بھئی چنگی قسمت کیویں بندی؟ تسی بزرگ ہو، اللہ دے بندے ہو، کوئی طریقہ دسو بھئی چنگی قسمت بنانی ہووے۔ فیر زہوری صاحب دسدے نیں کہ چنگی قسمت کیویں بندی اے۔ کہندے نیں، ویکھ لو پھر کے دنیا اے پوری، دل دی حسرت نہ ہووے گی پوری۔ چنگی قسمت جے ہووے ظہوری، سبز گنبد دا مینار ویکھو۔ چنگی قسمت جے ہووے ظہوری، سبز گنبد دا مینار ویکھو۔ سوہنا بولے تے بنن سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔